میرا دماغ نہ خراب کر۔ شہر دے باہر آئے۔ او چل، چل۔ اودھر اٹھی چل۔ او جھگا، او جھگا، او جھگا۔ صدقے، ہن بادشاہ ہو گیا۔ او ویکھ سوچ لے، جنہاں کیتیاں قدراں، او ترے بقایا مرے۔ او تیرا میں قربانی دی ایہو جیہا گھٹ بھرنا اے، توں عوام دے منہ چ لگا جاسیں۔ ایتھے کھرلی تے نہ کھڑوسیں، جے ہن میرے نال رسیا کھڑوتا ایں تاں۔ او چٹے تے کالے منہ والیا، توں وی انہاں دے نال رلی کھڑوتی ایں، جنہاں قدراں کیتیاں او ترے، بقایا سمجھ لے تڑف تے مرے۔ میریاں گلاں سن لے، ہن تینوں بھیڑیاں پئی لگدیاں۔ پوری کھرلی گاں تے مینہاں چٹ کیتی کھڑیاں نیں۔ تے چھڈے دودھ نہ بھر لاؤ۔ شامی میں دودھ چوونا اے، کم سو کم مینوں 10 کلو دودھ لبھنا چاہیدا اے۔ جے نہ لبھیا تے تہاڈی کھرلی دے وچ سکا بھوں سٹساں، مڑ تسی بھکھیاں اچ مرسو۔ او جنہاں کیتیاں قدراں اوہیو ترے۔ تے آ جیہڑی اے گھونی جیہی میری گاں، ایتھے ویکھ۔ اوئے اراں آ جا، ہن تینوں سداں ماں۔ کھاندی ویکھ، کھاندی ویکھ، کھاون نوں چنگی بھلی، دودھ دی لپ دیون لگیا، منہ بیتل رنگا کر لیندی۔ جنہاں کیتیاں قدراں اوہیو ترے، بقایا بھکھ نال مرے۔ او تیریاں ہی پھرمیاں گھلیاں کوئی نہ۔ جنہاں کیتیاں قدراں او ترے، بقایا سمجھ لے اجڑ کے مرے۔ ہاں؟ آ میری سندا پیا ایں؟ دو کو وانے پٹھیاں دے لیاؤنا تے سارا دینہہ ایتھے مال دے وچ ہی کھڑا ہونا جویں شیر کھڑے ہوندے۔ کوئی کام کم کیتا کر، اراں آویں نا۔ تینوں میں پیلاں نا سارا دینہہ بھٹھے تے، تے تینوں سر لگ جاوے۔ اگوں بدتمیزی کرنا۔ ہاں؟ او جنہاں کیتیاں قدراں اوہیو ترے، بقایا میرے طرح گلیاں دے وچ رل کے مرے۔ ذری وی نہ میرے کولوں اک کمینہ ڈرے۔ ہیں؟ چل جھگیا کسے ہور دے متھے لگ، جنہاں کیتیاں قدراں اوہیو ترے، ترے، ترے۔ بقایا ہائے، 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 مرے، مرے، مرے۔ ویکھی، لت ماردا بے غیرت جیہا جانور۔ جٹی۔ ہاں ماں۔ مینوں لگدا پیا آ جیہڑی اپنی مٹی ہے نا، ایہہ کچی ہے حالے۔ ایہہ بھلا کیوں کچی ہے؟ کیونکہ ایہدے چ گوہا وی تھوڑا ہے تے لید وی تھوڑی ہے، تے ریت نری نوں پا کے آپاں کی کرنا؟ ایویں ٹری جا میری دھی، بٹھل چا لا، اور میں کہ گھروں نا لید دا بٹھل وی بھر لیا تے بٹھل گوہے دا لایا، تے ایہدے چ میں رلا کے تے پھر لاساں تے مٹی پٹ سی۔ اماں، آ ویکھ، ایدھر گوہا وی پیا ہے، لد وی پئی ہوئی ہے۔ ہن تے فی الحال ایہہ مارنا، تے ہنے گھنٹے کو تک نا چاچے رحمے کے میں چلی جاواں گی۔ جنی لد تے گوہا ہیگا نا، سارا ہی اکٹھا کر کے تے گھر لے آواں گی۔ تے اوتے آپاں مار لاں گے۔ نہیں، توں میری ماں ہے کہ میں تیری ماں؟ او تینوں میں بکواس کردی پئی آں بھئی ایہدے چ تھوڑا سا گوہا تے لد۔ او توں مینوں اس گل دا جواب دے، میرے پچھے توں بنا تسی مٹی کیوں بنائی؟ آئی لو کھاں، نویں گل سن لو، آکھے میرے پچھے توں بغیر مٹی کیوں گوہی جے؟ ابا جی، او میرے بھولے ابا جی، اک واری سوچ کے ویکھو کہ جیہڑے گھر دے کم ہیگے نیں، او تہاڈے کولوں پچھ کے کرنے ہیگے نیں؟ سو بندے نوں ایسا کم ہوندا ہیگا۔ نالے ہر وقت تاں تسی گھروں باہر رہندے جے۔ ہر وقت گھروں باہر رہنے آں۔ او کاکی، توں کیویں دیاں گلاں کردی پئی اے؟ ابا جی، میں نہیں تہاڈے نال پوری لے سکدی۔ تہاڈے نال تے جیہڑا ہے نا، اماں ہی نبڑدی ہے۔ اماں نبڑدی اے؟ اج میں تیری اماں نوں وی پچھ لینا۔ تے کی پچھنا تے میرے کولوں پچھ، تینوں میں دساں۔ اچھا، او ہن پیار نال ہی بندہ گل نہ کرے؟ ایہہ پیار پیور دیاں گلاں چھڈ۔ او اپنا کھوتا بنھیا کھڑوتا، اوہدے اگلے پھک والا بٹھل پیا، او چا کے تے ریت تے بھر کے تندور وچ سٹ تے میرے کم کروا۔ تیرے نال میں کم کرواواں تے پھک والے بٹھل چا تے ریتے بھر کے میں سٹاں؟ او ذلیل دی بچی آ، توں ایں کر، کھڑی ہو، اس کم نوں چھڈ، مینوں ہک چاہ دا کپ بنا دے تے نالے او گلو دی دکان تے لگی جا تے ٹوپی والے کے رس پتی آ، مینوں بھکھ لگی کھڑی۔ اماں، چاہ میں بنا کے لے کے آنی آں۔ چپ کر کے نا تے ایتھے کول میرے کھلوتی رہیں، کوئی ضرورت نہیں چاہ بنا کے دیون دی۔ او کم کنے کرنا؟ تینوں تے اگے بہانا چاہیدا ہوندا میں جلدی نال چھاں تے جاواں۔ تینوں میں ٹوپی والا رس لیا دیواں پھڈے دی دکان توں۔ جے ٹائم ہی نہیں تے جا تے لے آ۔ آ میرے کول پانی والا بٹھل پیا، میں چا کے نا تے تیرے منہ دے چھڈنا اے۔ چل نی مٹی بنا۔ آہ روٹیاں توے دیاں کھا کھا کے نا تے مینوں تے چنگیاں ای نہیں لگدیاں۔ آہ گرمی وچ سوہنی روٹی بندہ تندور تے پکاوے نا، اُتے ذری مکھن دی لا لوے تے ایڈی سوہنی روٹی لگدی اے۔ اے مکھن والی روٹی تے مینوں وی بڑی چنگی لگدی اے۔ جے کوئی اک روٹی پئی نا تے مینوں وی دیو چا۔ آہ دندیاں کڈھ کے مینوں نہ وکھا، چپ کر کے تے اندر جا۔ دندیاں کڈھ کے مینوں نہ وکھا۔ ہاں، عقل ای کوئی نہیں ہیگی۔ دُر۔ چھوڑ، ساری زندگی اس بندے نے کم نوں ہتھ نہیں لایا۔ تے موڈھے تے چادر رکھ لیندا، کدی اودھر جا، کدی اودھر جا کے حقہ چھک، کدی کسے نوں کپ چاہ نہ پی۔ میں ذلیل ہو گئی ہاں ساری عمر نا، ایہنے مینوں نہ ذرا کم کر کے دتا، آپ ای مرنا کیتا سارے گھر دا۔ سس ماں، فیر میری زندگی کیوں خراب کیتی؟ تیرا پتر وی تے میرے سوہرے ورگا ای اے۔ نی جٹی میری سوہنی دھی، نی او جگو دی میں شادی تیرے نال تاں کرائی آ، کملا رملا جیہا، تے میں آکھیا جٹی سیانی آ، تے اوہنوں سمجھاسی تے او سیانا بن جاسی۔ اماں، توں مینوں کیہڑے جھیڑے مکاندیاں ویکھ لیا ہیگا کہ جیہڑا توں مینوں آکھی جانی اے سمجھدار اے؟ میں تے آپ ہالے بالڑی۔ گل نہیں، مینوں سارا پتہ اے۔ تے آہ مٹی گو، ایتھے میرے سر تے کھمبا بن کے نہ کھڑو نا۔ او میرے نال بول کے گیا تیرا سوہرا، اتوں توں میرا سر کھادی کھلوتی۔ او تے سمجھ آوے کیہڑے پاسے میرے سر چ پیڑ ہوندی پئی۔ مٹی نوں ہتھ لا لے، بننا کر لے مٹی دا۔ اوئے ہوئے، او ویکھ سوچ لے، او جنہاں کیتیاں قدراں، اوہناں سکھ پائے۔ اسی تے جنی وی قدر کر لئی نا، ساڈی تے ناں نیکی ای کوئی نہیں ہوندی۔ اوئے اجے وی ویلا ای، او ویکھ سوچ لے، جنہاں کیتیاں قدراں، اوہناں سکھ پائے، بقایا سمجھ دندا بھارا اے۔ میں کراں۔ اے کدھر لے کے گیا ویں؟ اک منٹ، ماموں کے بیٹے، توں اندر بیٹھ تے بہو، میں آندا پیا۔ اندر خادم آیا بیٹھا، اوہنے تاش کھیڈی۔ او امن، ہک تاں دس، تینوں میں اگے ہزار وار روکی کھلوتا، ساڈے گھر پیر نہ رکھیا کر۔ آ منحوس جیہا جدوں پیر رکھدا اے، اودوں ای ساڈا نقصان ہو جاندا اے۔ پچھلی واری ایہہ بکری دا سر لیندا گیا اے۔ آ اکو میرے کول مجھ رہ گئی، پتہ نہیں کھرے ہن اوہدا کی بنسی۔ میں لا کجھ وی نہیں بندا۔ ویکھ سوچ لے، جنہاں کیتیاں قدراں، اوہناں سکھ پائے، بقایا سمجھ گل دے وچ دکھاں دے ہار پائے۔ میری سن لا گل، آ بار بار مینوں ایہہ گل نہ سنائی کر، میں ایہہ گلاں سن سن کے میرے کن پکے پئے نیں۔ چپ کر کے ایں ڈٹی بہو۔ او میں تینوں پیا آہنا، سدھا بن جا۔ اوئے انہاں گلاں توں ہٹ جا، کیوں آہنی رڑی کراواں؟ میں تہاڈے کول آنا ملن واسطے، دلوں دعا نکلدی، تہانوں رنگ لگدے رہندے، ایویں مینوں زیادہ نہ کھپاؤ۔ اوہدا کیا گلی وچ ٹل ماہیا، گلی وچ ٹل ماہیا، جگا آ جاوے گھر وچ بن جاندی اے گل ماہیا۔ ہاں، گلی وچ پھل ماہیا، آ پھردا گل ماہیا۔ او چل، چل۔ او تو ٹھیک چل۔ آ تینوں آ۔ اوہدا کیا سامان چائی جاندے؟ مر جانا اوئے تے، ہو جا۔ اینوں مینوں اج مارن دے۔ او تہاڈا ککھ نہ رہوے۔ مر گیا تے موڑ، موڑ۔ آ میں باہر جتیا لے تہانوں کھجیرا۔ چل۔ آ ویکھ لے او دھکا۔ جنہاں کیتیاں قدراں، اوہناں سکھ پائے۔ بقایا سمجھو دندا بھارا اے۔ اوئے، آ نی اوئے، آ نی اوئے، آ نی اوئے۔ چل، چل۔ اودھر رکھ۔ میں ماریا نے نا، تے دیکھیا اے، تہاڈے نقصان ہوندے۔ میں نہیں جاندا۔ توں تاں ایدھر، ایدھر، ایدھر وے، دوویں جنے۔ ہو جا، کھلو جا۔ میرے مہمان نہ آندے، میں مگر آواں ہاں۔ بڑے توں مہماناں دا لحاظ کیتی کھلوتا، انہاں کہنا اسی اندر بیٹھے تے باہر کنجر خانہ لائی کھلوتے ہیں۔ چپ کر، ماموں کے بیٹے۔ ماموں کے بیٹے۔ او جگا۔ جنہاں کیتیاں قدراں، اوہناں سکھ پائے، بقایا سمجھ دور پر نہیں آئے۔ پراں جا کے جا۔ کچی بڑا، کتی وے تے کتی دا بسترا وے۔ اوئے اُرے آویں نا، اوئے کھوت بتھوت۔ کی آندا؟ اُرے آویں نا۔ ہاں؟ جنہاں کیتیاں قدراں، اوہناں سکھ پائے، بقایا سمجھ ڈردے ڈردے آئے گئے۔ میں تینوں آہنا، توں میتھوں بچ جا، توں ڈرا تے میرا تلا تڈوں ایں۔ تلا تڈوں ایں، میں مردے کھاون والی بلا؟ آ ملعون تے ایویں انہاں منہ تے بلائیں کھاون والا۔ موڑا راہ پیا، چک تے مار لے، مینوں سدی نہ پیا۔ اے، پرانے نا، پرانے زمانے دی ڈھیم۔ ہاں؟ او گند سٹن والے بٹھل۔ میرے کن بھائی تے آ جانا، میں تیرا پیو ہاں۔ او جنہاں کیتیاں قدراں، اوہناں سکھ پائے، بقایا سمجھ لے دھون دے بار آئے۔ او راہ پیا، چپ کر تے مار لے، ایویں میرا دماغ نہ خراب کر۔ نہ بھوت نہ آرام آیا ای؟ کوئی نہ۔ تینوں نہیں میں راتی روکیا، میں کہ خربوزہ نہ کھا، اگے توں دال کھادی توں نہیں بیٹھا۔ تے توں اس لے زور زبطہ کر کے کھادا، تے ہن ٹھیک ہو گئی۔ اوئے بیگم جی، تینوں کی دساں، میرا دل نہیں رہندا۔ میں جیہڑی شے ویکھ لواں نا، جلدی جلدی جتنے تک کھاواں نا، مینوں سکون نہیں آوندا۔ او تاں مینوں پتہ تینوں سکون نہیں آوندا، کیونکہ رناں آلی کار کچا پکا تیرا دل ہے، جیہڑی بلا آوی ہتھ ٹھوس جاندا۔ او تاں ایویں گل ہے بیگم جی، پر آ جیہڑے ڈاکٹر تے توں مینوں لے گئی ہے نا، اس دوائی نال ہی مینوں فرق کوئی نہیں ہو پیا۔ میرا تاں شک اک ہور آہندا ہے، مینوں لے چل ہسپتال، اوتھے جا کے میرے ڈھڈ دا الٹراساؤنڈ کرا، ہو سکدا کسے بال دی لت ناڑی کھلی ہو جیہڑی پیڑ نہیں جاندی پئی۔ او تلے پٹن والا کھچر ہی رہ گیا نا۔ او تیرا چکل موت کوئی نہیں، کدے بندہ نہیں بال بچے ہوئے۔ او تیرا تاں بالاں نال کنیکشن ہی کوئی نہیں، او رناں نوں ڈھیندے نے بال۔ او سندرا، او جیویں دا اج کل وقت چلدا پیا نا، میں تاں نا کوئی وادھا گھاٹا ہو گیا میرے نال۔ توں ساری زندگی او ڈوگی رہ گیو، بندہ نہ بن سکو۔ او میں اے آہنی آں، پہلاں وی تینوں آکھی بیٹھی آں کہ بندے the connection نہیں ہوندا بالاں نال۔ مینوں تاں جتنے تک شک ہے نا، کوئی تینوں رسولی دا مسئلہ نہ بنا کھلووی۔ رسولی پیواں بولی۔ چل پیواں بولی۔ جے بولی تے زیادہ دل کیتی کھلوتا ہے نا، تے میں جانی آں مائی بسم اللہ در، انہاں دی کل کھوتی سوئی، انہاں کولوں دودھ لے آونی آں، او بنا کے تینوں پیوائنی۔ مینوں کیوں مار لیا ہے؟ تینوں اس گلوں ماریا، کدی بھلا کسے کھوتی دا دودھ پیتا؟ توں زبردستی مینوں پیواونا چاہنی۔ چل اٹھی کھلو، توں توا چا کے لے آ۔ ہن توے نوں کیا کروں اے؟ اوئے میرا شک پوندا پیا، مینوں نظر ہو گئی، تاں میری آ ڈھڈ دی پیڑ نہیں جاندی پئی۔ او توں کالک لاہ کے ایتھے میری کھاڈی دے ہیٹھ لا، ویکھیں میری پیڑ ٹھیک ہو جاسی۔ پیڑ ٹھیک ہو جاسی۔ آ ڈونا، تینوں بھلا نظر ہو سکدی، توں آپ خود نظر ہے۔ اوئے او تاں اٹھی کھلو، گلاں دی نہ لمب کڈھی رکھی کر۔ چا آونی۔ جلدی آ میری لنڈی باندری۔ اے بھنوئیے دا گھر ہے جی، توں ایڈا وڈا پھکا چینی دا منہ وچ ماریا ای۔ او گاں دے بچیا، میں تیرے نال ہاں۔ پارلر وچ نہ تینوں لے چلاں۔ ویکھ سوچ لے بھوتڑیا، جنہاں کیتیاں قدراں، اوہناں سکھ پائے، بقایا دھون دے بار آئے۔ ہاں، تیری اس گل کرن دا مطلب؟ توں جو ایڈا سیانا، بھلا بجھ کھاں۔ نہیں، میری سمجھ اچ نہیں آئی۔ سندرا، اے جیہڑی گل جگے کیتی، کوئی تیری سمجھ اچ آئی ہے؟ کوئی نہ، میرے تے آپ دے اتوں لنگھ گئی ہے۔ او بھرجائی چربل، تینوں سمجھ کوئی نہیں آئی، گل اتوں دی لنگھ گئی ہے۔ ایویں گل چھلے متھے والیا۔ او ویکھ سوچ لو، او جنہاں کیتیاں قدراں، اوہناں سکھ پائے، بقایا داڑھ دے بار آئے۔ ہن مینوں تیری سمجھ آ گئی ہے، توں جتھے کہی چلاونا چاہنا۔ بیگم جی، اے تیرے تے ٹھرکدا پیا، لاہ لاہ آپ دی جتی تے ایندا سروں سر کٹ چھڈ۔ او نہیں بھرجائی، اے گل نہیں آ، بھوتڑیا تیرا ککھ کرے۔ آ گل ہے۔ بابا، ایدے آ جاؤ اور دودھ پی، دودھ۔ نہیں، دودھ پی لے میں، چھلے والا بال۔ ہن نکل چل، شاباش۔ اگے میری طبیعت خراب ہے یار، میری ڈھڈ وچ پیڑ ہے، توں مینوں آ کے کہا چھڈیا۔ ہن توں کیوں روندا؟ اگے توں ویندا پیا، اوہدی طبیعت خراب ہوئی۔ اوئے ہاں اماں، اوئے میرا کتے نسل دیا۔ ادھر نکل۔ ادھر نکل، پستا کتیا۔ نکل۔ آ نکل باہر۔ اے، میں تیرا پھاٹا مکالا کر۔ اور میں گلی چ نکلتا تے بندیاں دے گھر مسیتوں پکھا لاہندا پیا تے تاں مکالا ہویا۔ او چبے منہ والیا، او کھوتا دے دنداں والیا، او پھک کھانیا۔ او جا، میں تینوں گل کیتی نا، میں انہاں نوں ڈک لیساں، فیر توں اتھوں نکل بوڑھیا۔ توں ہک منٹ چپ کر۔ ہن میں کھوتا لے آونی آں، اوہدے اتے بہیساں تینوں لتراں دا ہار بنا کے، تے مڑ سات پنڈاں دا تیرا چکر کڈھیساں، لگ تینوں سر جاسی۔ واہ جٹا واہ، آہ پانی توں پھڑایا نا، مینوں بچپن یاد آ گیا۔ کیویں آپاں بیری تھلے جا کھلوندے آں، میں اتے چڑھدا، توں تھلوں بیر چگنی اے۔ کڈا مزہ آندا سی آپاں نوں کھیڈن دا۔ چن، گل کرن لگی آں، برا محسوس نہ کریں۔ کر جٹا، کیہڑی گل کرنی؟ برا محسوس میں کیوں کرنا؟ آخر توں میری مسیر ایں۔ ہاں، ایہو گل میں کرنا چاہ رہی سی کہ مسیر دے نال نال ایہناں ساریاں نوں ایہہ پتہ ہیگا کہ میں تیری پہلے منگیتر وی سی۔ جٹی، پہلے منگیتر سے، ہن تے نہیں اے۔ ہن کی ہویا؟ جیہڑے ویکھن چاکھن والے لوک ہیگے نیں نا، اوہ نہیں سوچدے گے، تے اس لئی توں میرے گھر دے وچ گھٹ ودھ آیا کر۔ مسیر، توں مینوں آکھیں نا تاں میں آندا ہی نہیں آں۔ جٹیے، میں گل سوچی اے کہ میں نا تناں چونہاں مہینیاں بعد تیرے کول آ کے چکر میں لایا کراں۔ اماں تے ابا۔ ہور چاچا، کی حال نیں؟ ٹھیک اے پتر۔ ہور چاچی، توں سنا؟ اللہ دا شکر۔ بہہ جا ایتھے۔ ایہہ کی ایں ایں ہوندا کھلوتا ایں؟ توں ایہدے جھاتیاں ماردا کھڑا، کی پتہ پردے والا گھر اے، بے غیرتا۔ توں تھلوں کی کروں، ٹائر لاہوں اے؟ او نہیں چاچا مچھاں والیا، میں تھلوں دین لبھدا پیا، میں ٹائر نہیں لاہوا۔ او تیرا بھلا ہو جاوے۔ او ویکھ سوچ لو، جنہاں کیتیاں قدراں، اوہناں سکھ پائے، بقایا دھون دے بار آئے۔ او تماکو دے کھبر تیرا دوہرا ویکھ کھودا جاندا۔ او کیوں خنزیر اور آوے نا، توں ایہدے کول جھاتیاں ماردا پیا، تینوں کوئی نہیں پتہ ایہدے عزتاں راہ دیاں۔ ہاں، میں تے گیند لبھدا پیا۔ گیند لبھدا پیا، گیند لبھدا پیا، گیند لبھدا پیا۔ مینوں تاں ایہہ لگدا تسی دوویں رل کے آ کیری ڈبے دے شیشے لاہندے پئے آ۔ توں ویہندا پیا تے لاہوا۔ او سدھی گل کر، تھتھی بڑا آیا، او تھتھی بڑا آیا۔ اوئے اللہ، اللہ تیرے تیریاں لاہون مچھاں۔ اوئے سانوں اچھا، لاہ دے، مینوں خسرا بنا دے، بہت کوتا تے چاؤ۔ آئی، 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 نسو۔ یا میں تہاڈے رکھ دے۔ لگ، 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 گندیاں بڑا ہی نہیں تاں، ہیں؟ چنگا چاچا، رب راکھا، میں فیر چلیا واں جی۔ ٹھیک ہے۔ جانا، اپنی ماں نوں میرا دعا سلام دیویں۔ ٹھیک ہے چاچی۔ ایہہ ہاتھی دے پنڈے والا کدے آیا؟ ایتھے وڈھن دا آیا ہویا، میں تاں آپ ہنے پیا آنا۔ ویکھ سوچ لو، جنہاں کیتیاں قدراں، اوہناں سکھ پائے، بقایا سارے وکھی پرنے آئے۔ وکھی پرنے آئے۔ میرا پتر سویر دا کتھے گیا ہویا اے؟ اوئے ابا، تیرا ہکو ہک پتر اے، او شہزادہ نشین، گلیاں ہی کتے خسی کردا وتا۔ شرم تاں نہیں آندی، بیگم نوں کلی نوں چا چھڈدا تے آپ گلیاں بھنگن ٹر پوندا۔ اماں، ایویں نہ آکھیا کر، بیگم نوں کلی چھڈ تے آپ گلیاں گھمنا۔ میری بیگم کی کلی مٹی چٹدی؟ ابا! اچھا بچہ، میں سمجھ گیا۔ ابا، توں کوئی نہیں سمجھیا ہیگا۔ او ہنے تھوڑی دیر جیہڑا الاما آیا ہیگا، میں اوہدے بارے چ کہہ رہی ہیگی آں۔ ہاں، ہاں۔ او کیوں اے ذلیل دے بچے آ، اٹھیویں نا اتاں، اٹھیویں نا۔ اے تیرے الامے مینوں لئی کھڑے۔ آئے! آئے! اماں! آئے اماں! ایتھے آ۔ ایتھے آ، ایتھے، ایتھے۔ ابا، جتی پھسی کھڑی اے۔ تیری میں جتی کر لئی۔ ابا، اینوں ایہہ پچھ، ساری ساری دن ایہہ گھر نہیں وڑدا ہیگا۔ ایہہ کتھے رہندا ہیگا؟ میں تینوں VCR چلا کے دینا ہوندا، جیہڑی توں فلم ویکھنی ہوندی۔ آئے! ابا، اینوں ہور مار۔ ہور مار، اگے ساڑ پئے، ہور مار۔ اوئے ابا، تیرا کیا کرے رہے، مار مار کے لسائی کھلوتا۔ اوئے ابا، گھاٹے نے کسائی زیادہ بڑا کھڑا۔ اے ڈائن دے پچھے آلا پتر کوئی جانا۔ اوئے تینوں کی ہویا کھلوتا؟ ماں دا لال مراندی پئی اے۔ میری ماں پچھے کھلوتی ہوئی اے، چلھے دی ساری زندگی تے بھن کے گاج نہیں کھادی آئی، پتر نے بچا نہیں اگا۔ او جنہاں کیتیاں خدمتاں، اوہناں سکھ پائے، جنہاں کٹے پتر، او موڈھے بھنے ماں پیو آئے۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔